اج لوگ آگے جی نماز پڑھو روزہ رکھو حج کرو زکات دیو. اچھا میں نے دسو اللہ پاک کا نماز پڑھو آپ پڑھ دیں پاک ہے نا عبادت تو ہوں یار بولو تو صحیح ذرا تو سی یار اسی پہاڑی لوگ سمجھ نہیں آتی مجمع بولے تو چستا آتی اور مارکا سمجھ آنے پہ یہ اگر آپ مالک آندہ نماز پڑھو دسو کہ آپ نماز پڑھ دیں اور نماز تو پاک ہے سانو آندہ روزہ رکھو کہ آپ کدی روزہ رکھیں اور روزہ رکھا تو پاک ہے زکات دو حج کرو خیرات کرو صدقے کرو آپ ہر چیز تو پاک ہے پر ہپ کو کم کر دے ایمان والا ذرا غور کر یہ کیڑا کام ہے محبوب دی ذات تے درود پڑھ دے نبی دی ذات تے نبی دی آل دے اللہم صلی علی محمد وعلی آل محمد نبی تے بھی درود پڑھ دے نبی دی آل تے بھی درود پڑھ دے نبی پاک نے کیوں فرمایا کل آسالکم علیہ عجرا الا المودۃ فی القربى پتہ چلے نبی پاک جڑی شہادت دے کے گانے وہ دنیا والے اگر باقی قبولیت چاہتے ہو نجات چاہتے ہو سکون چاہتے ہو آؤ میرا احسان اے ہے تسی اہل بیت نال پیار کرو میری محبت ثبوت دیو. حاضرین محتشم خصوصی خطاب کے لیے جو شخصیت کو دعوت دی جا رہا ہوں اس طرف کے محتاج نہیں حضرت علامہ مولانا قاری محمد اقبال قادری صاحب جو کہ اپنے نورانی وجدانی خطاب سے ہمارے دلوں کو منور فرمائیں گے. ضرورت ویلے سوالی کو لیتے توجہ ہے ضرورت ویلے سوالی گلیندر جلال ہمیشہ جلالی گلیندر منکر شرم کو ہمیں چوکے پر پاکنا دی محفل جلالی گلیندر منکر شرم کو ہمیں چوکے پر پاکنا دی محفل حلالی گلیندر نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ نعرہ حیدری. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. میرے خیال سنیا کو نہیں تسی او کاکا بیٹھے ہو ایک بندے آتے سارا کہتے میں بیٹھا باقی دا نہیں پتا دوجہ جاگ بیٹھ ٹھیک ہے پہلی گل ہے کہ میں اس علاقے دا نہیں میری گل ذرا ضرور اور سنے جی میں توڑے علاقے دا نہیں ضلع راجن پور کوٹ مٹھن خواجہ غلام فرید رحمت اللہ علیہ دے علاقے دا پردیسی مسافر توڑے علاقے من بھی جھوک دے وچ خطابت کرنا وہاں لیکن ہر مولوی دا ہر قاری دا ہر عالم دا مفتی دا اپنا اپنا انداز ہوندے ٹائم نہیں کہ میں مائک لا کے شروع کرا اس سٹین اسی اتھے لانے آجی تے گھنٹہ ڈیڑھ دو گھنٹے دا آواز و نصیحت ہوئے پھر موڑی کرسی دے ہوتے نا چوڑا ہو کے باندھے وہ جڑی آیات پڑھ دائے وہ جڑی حدیث پڑھ دائے جب تک وہ بھی تشریح نہ ہوئے وہ بیان دا مزہ آندہ نہیں مسلمانی نہ دی ہے بھئی ساری رسم شیطان سی مسلمانی نہ دی ہے بھئی ساری رسم شیطان دی ہے جے کوئی آنکھیں نماز کیتے آدم ساڑا کپڑا پلیتے جے کوئی آنکھیں نماز کیتے آدم ساڑا کپڑا پلیتے سانو لڑدا ناز بسیتے موت کھڑی سے راندی
اگر میں ایدی بھی تھوڑی تشریح کرنا شہر کی ایدے واسطے گھنٹہ چاہیے الحمدللہ میرے ذاتی پڑھیا لکھا ہوا مسلمانی نادی ہے بھئی ساری رسم شیطان دی ہے جے کوئی آنکھے نماز دے کیتے آدم ساڑا کپڑا پلیتے سانو لڑدا ناگ مسیتے وہ توڑی موت کھڑی سران دی ہے مسلمانی نادی ہے اسی جڑے بہانے بنا دیا عذر کرنے کپڑے تے الزام لانے یہ کپڑا پلیتے مسلمانہ جاگ ایک کپڑا تینو جواب پہ دیندہ ہے کی پہ آندہ ہے کپڑا شودا ول علاوے کوئی یار مینو قرآن تے کعبہ پاوے سمجھ ہی تو آپ تے سبحان اللہ کپڑا شودا ول علاوے یار مینو قرآن تے کعبہ پاوے وہ پلیت تے تسا آپ اور خود اندازہ لا تو ایک پلیت نکتے وچوں بڑھیا ہے اور پلیت نکتے دے وچوں اللہ نے تنہیں ایسی اشرف المخلوقات بنا کے بھیجے ہیں تیری اعلیٰ شان اعلیٰ مقام دیتا ہے والدی رب دا قرآن سن کے مدنی دا فرمان سن کے بولے نا اے زبان کھولے نا والدی آپ سمجھ تیرا دل مردہ ہو گیا مولا سوہر سرگو نیندہ پہ لا حسن جلوک نیندہ پہ وہ بھک مرن دے ٹہا دیا سے بس یاد منہ تو دیتا سمجھ آئی کہ نہیں آئی اچھا جی محبت نال ذوق و شوق دے نال ادھے توجہ محبت دے نال ذوق و شوق دے نال ادب و احترام دے نال میٹھی آواز تے میٹھی زبان دے نال محبت دے نال ذوق و شوق دے نال ادب و احترام دے نال میٹھی آواز تے میٹھی زبان دے نال آؤ سارے مل کے میرے نال حضور علیہ السلام دی ذات مبارکہ دے ہوتے درود پاک دا نظرانہ چا پیش کرو مل کے پڑھئے الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ الصلاۃ والسلام علیکہ یا حبیب اللہ دین اسلام کعبے دی رکھ پاک نبی بنیاد گل سمجھے تو جی بولتے سبحان اللہ آج دیکھو نا بھائی محمد اسلم دی بیٹی دے عیسیٰ علیہ السلام دے 40ویں دے ختم تے حاضر ہوئے ایک غم دا تبدہ ہے ساڑھے سری کی لفظی کو تڑا آتے دوسری پتنے نے کی آندے ہو تزیت واسطے سارے کوئی محلے دار کوئی دوسرے پینڈ جو کوئی تیسرے جو کتو آئے ہو تزیت واسطے اسی اوٹا دکھ وڈا سکتے نہیں وہ آدھے نا جتھے اگ لگ دیئے نا سیک اتھے ہوندہ ہے کہ جڑے گھر فوتکی ہو جاوے ماں ماں ہے بھین بھین ہے پھرا پھرا ہے پیو پیو ہے اور تیرا ہوئے یا میرا ہوئے دکھ سانجائے دکھ سب دا سانجائے دعا ہے اللہ تعالیٰ سیدہ طیبہ طاہرہ زاہدہ عاملہ کاملہ فاضلہ خاتون جنت سیدہ فاطمہ تو زہرا دے صدقے اللہ تعالیٰ اس ساڑی بھین دے درجات بلند فرما اللہ رب العالمین اب وہ ساڑی بہن محرومہ دے درجات بلند فرماوے اور سیدہ فاطمہ تو زہرا دے کچھری قیامت اکون نصیب فرماوے دین اسلام کعبے دی رکھ پاک نبی بنیاد اسلام دی چار دیوارے تے وہ لگے دہاڑی بھیڑ پھرا
ہر مسلم آباد یا تو سب کشمیر ون کے دیکھو فلسطین وال کے دیکھو لاشوں بکھریا پہ کفن تک نصیب نہیں شکر کر پاک حسین دے صدقے تے کو امن والا ملک مل گیا کردار ہر دا اپنا اپنا ہے فیل ہر دا اپنا اپنا ہے جیسی کرنی ویسی بھرنی اچھے کر جا سے کو سلا بھی اچھا مل سے میں نے تڑی زبان دی خاموشی ہوتے نا میرے کو پاک حسین دا شعر یاد آ گیا آنکھوں تو سنا مچا ذرا اچھی بولو نا سبحان اللہ اچھا میں اپنا قطعہ تو سنا مچا جیڑا سندا حدیث و قرآن ہے اجازت بھائی جیڑا سندا حدیث و قرآن ہے رب کعبہ دی قسم ہے اوندا تازہ تھی دا ایمان ہوئے مسلمان پتر ماں دا ہلالی خون ہوئے رب دا قرآن سامنے ہوئے مدنی دا فرمان ہوئے زبان نہ ہلے ایک کمزوری ہے نا ایمان دی کمزوری ہے سارے دلوں نو زنگ لگا پیا ہے دنیا دے ہر معاملات ہر فن ہر کچہری بول دی بھی ہاں ہوشیاری دکھانے جوش بھی دکھانے اپنے آپ ذہین بھی سدوانے جدو رب دا قرآن سامنے ہوئے مدنی دا فرمان ہوئے تالے لگ جاتے کیوں وجہ کی ہے ساڈے دل نو اصل او سکون جو نہیں لبدا الحمد تکھن والناس تونی قرآن حسین دے حق الحمد تکھن والناس تونی قرآن حسین دے حق وچ شیطان یزید دے حق وچ رحمان حسین دے حق وچ ہے یہ جملہ تیرے واسطے منہ نال زبان دا اے حق نہ تھا اے زبان حسین دے حق وچ ہے کائنات دا ہر حق غیرت مند انسان حسین دے منہ نال زبان دا حق نہ تھا منہ نال زبان دا حق نہ تھا اے زبان حسین دے حق ہے کائنات دا ہر ایک غیرت مند انسان حسین دے حق وچ ہے حضرات دی وکر تواڈے سامنے قرآن مجید فرقان حمید وچ جڑی آیات مبارکہ پڑھیے قل لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى اللہ دے محبوب تاجدار مدینہ حضور علیہ السلام ایک دن پتھر پہ چک دے سن کی پہ چک دے سن پتھر پہ چک دے سن ایک صحابی رسول غلام دی نگاہ پئی ایک کپڑا کمیز والا تھوڑا جا اٹھے ہویا کہ آپ نے پیٹ دے ہوتے پتھر بندہ ہویا کی بنیا ہویا پیٹ دے ہوتے پتھر بنیا ہویا ہے رب کعبہ دی قسم ذرا خود اندازہ لا اپنے گربان دے اندر چھانک کے دیکھ پیٹ تے پتھر بنانا کون ہے جرا پوری کائنات دا مالک پوری کائنات دا مالک ہے مالک دا رب دی ذات ہے پر کلو اختیار مالک بڑھا کے بھیجن والا وہ رب اسا اس واسطے محبوب نے مالک آنے کہ انہوں مالک کل اختیار دیون والا رب دی ذات ہے وہ صحابی دوڑ کے آیا حضرت ابو بکر نے دسایا حضرت عمر نے دسایا حضرت عثمان غنی نے دسیا حضرت علی مرتضی نے دسیا یہ وجہ تو سارے مجمع میں جب قرآن مچ گیا ساڑھے آگا پتہ کتنے دنوں تو فاقے کتنے دنوں تکلیف دے نال ہیں پیٹ تے پتھر بنیا ہوا ہے کسی نے محسوس ہون نہیں دیتا کیوں نہ آئیے چندہ کٹھا کر کے حضور دی خدمت نہ کری حضور دی خدمت نہ کریے صحابہ کرام نے کیا کیتا کسی نے سونا کسی نے چاندی کسی نے سونا کسی نے چاندی کسی نے دینار کسی نے درہم جتنا جتنا جیندے کل حصہ ہویا اے میں رومال تھلے چا بچھایا چادر تھلے بچ گئی سارے صحابہ کٹھا کر کے گنڑی بن کے میرے تے تیرے آقا تاجدار مدینہ حضور محمد مصطفیٰ محمد مصطفیٰ وڈوہا دے چہرے والا توہا دے تاج والا علم اشرف سینے والے محبوب دے کول آ گئے
کچیری بنا کے السلام علیکم یا رسول اللہ فداک امی و ابی سونیا من مونیا ساڈے ابا اما تہاڈے قدمے تو قربان ہون سونیا اے تھوڑا نذرانہ لے آیا اینو قبول فرماؤ تیرے تے میرے میٹھے آقا تاجدار مدینہ حضور علیہ الصلوۃ والسلام نے جدوں او گڈڑی کھولی نا جی گڈڑی کھول کے ویکھیا ہیرے جواہرات سونا چاندی دنیا تے مال سجاد اکٹھا ہے میرے آقا نے فرمایا میرے غلاموں اے کیویں لے آئے ہو کیدے واسطے لے آئے ہو کس واسطے لے آئے ہو انہاں سارے نے عرض کی سونیا تواڈے آون دے نال سانو اسلام ملیا اے جملے بڑے غور دے نے تواڈے آون دے نال سانو اسلام ملیا تواڈے آون دے نال سانو کلمہ نصیب ہویا سانو حرام تے حلال دا پتہ نہیں سی سانو حرام تے حلال دا پتہ نہیں سی سانو ماں تے بھیڑ دا پتہ نہیں سی بنا تے پیو دا پتہ نہیں سی چاچے تے چاچی دا پتہ نہیں سی نانے تے نانی دا پتہ نہیں سی دادے تے دادی دا پتہ نہیں سی رشتہ داریں دا حق ہمسائے دا حقوق العباد دا حقوق اللہ دا کوئی علم نہیں سی سونیا تسی آ گئے ہو حرام تے حلال دے علم ہو گیا تے دین دی پہچان بھی حرام تے حلال دی پہچان بھی ہوئی ہے ماں تے بہن دی پہچان بھی ہو گئی تواڈے آمن دے نال کلمہ دے نال سونیا اسی سنیا ہے اسی محسوس کیتا ہے تسی بڑے دن تو فاقے دے نال کسی نو دسیا نہیں اسی سارے صحابہ تواڈے غلام کلمہ پڑھن والے اے اج نذرانہ پیش کر کے کردے ہیں میرے آقا دی اکھاں وچ نیر آ گئے میرے آقا نے فرمایا غلامو اگر تسی واقعی میری رضا چاہندے ہو مینوں راضی کرنا چاہندے ہو اللہ اسالکم علیہ اجر الا المودۃ فی القربى میری آل دے نال محبت کرو اے کھڑی میری آل دے نال محبت کرو یہی تھوڑی اجرت ہے رب کعبہ دی قسم پتہ کہ چلیا میرے آقا نے سونا چاندی مال و زر نو ترجیح نہیں دیتی کی ترجیح دیتی ہے میری آل دی محبت او صحابہ کرام دا اہل بیت نال محبت ایک دن حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ کچھ لوگ اس دور کے اندر پر فتنہ پھلائی وقت نعوذ باللہ من ذالک میدان کربلا میں پڑھنا تو ہے لیکن اس موضوع پر جاؤں تو کم از کم ٹائم چاہیے ہے آج تو 2 سال پہلے ضلع راجن پور کی دھرتی سٹی شہر کے اندر الحمدللہ 3 گھنٹے 36 منٹ شہادت پڑھی ہے لیکن مکمل نہیں ہوئی پاکاں دا ذکر ہے ساڑھے کو پورا ہوندا نہیں سانو جڑا حکم ہویا 2 بجے دا انشاءاللہ 2 بجے میں بند کر دے سو لیکن گل نو سمجھیا جے کچھ لوگ آندے نعوذ باللہ میدان کربلا دے اندر صحابہ کرام نہیں کی گئے انہیں بغاوت کی تھی جملہ بڑا قیمتی ہے دماغ میں دل وچ بٹھا لے اور کوئی بکواس کرے ہوگی انہوں جواب دینی لیکن جی صحابہ کرام میدان جنگ وچ کربلا دے میدان پاک حسین دے نال نہیں گئے انہاں واسطے نقطہ قبلہ کی اجازت ہے کیڑا نقطہ جدو تیرے تے میرے پاک حسین دی عمر مبارک 7 سال 7 مہینے تے کچھ دن دی سی تے حضور دا وصال ہویا کینا وصال ہویا ذرا زبان چولو چاہ کینا وصال ہویا اما آمنہ دے لال دا خاتم النبیین محبوب دا وصال ہویا اس وقت میرے پاک حسین دی عمر کتنی ہے 7 سال 7 مہینے تے کچھ دن دی تے اسے ٹائم جڑے صحابہ حضور دے کلمہ پڑھن والے سن او کوئی 30 سال دا کوئی 40 سال دا کوئی 50 دا کوئی 60 سال دا تے حضور دے وصال تو بعد جڑا میدان کربلا دا واقعہ ہے تے حضور دے وصال تو 50 سال بعد ہویا ہے میرا بولو تھا کتنے سال 50 سال بعد ہویا ہے اور خود اندازہ لا جڑے 30 سال دا پہلے سی 50 وچ لا لے کتنا عمر بن گئی 80 سال اتھے تواڈے مجمع دے کوئی 80 سال دا 90 سال دا بیٹھا ہوئے تو او دے کول کم کراؤ ہاں پانی دا وارا لاؤ ہاں یا تلوار یا بندوق پکڑو ہاں پکڑ سکتا ہے پر او حالت نہیں لیکن روایات وچ آندا ہے اس ٹائم کم و پیش 200-300 صحابہ باحیات زندہ ہن اور پہلے جڑا 1.25 لاکھ دا او سارے وصال کر گئے ہن اور جڑا او 100 200 250 یا 300 روایات چاندے او پوری دنیا دے اندر اسلام پہ پھیلاندے کی پہ کر دے ہن اسلام پہ پھیلاندے ہن لہذا انہاں دا عذر جڑا اے بکواس ہے اور جس ٹائم میرے پاک حسین نے مدینہ تو ہجرت کی تھی کربلا دے میدان ول گئے اگر ایدی تشریح کریے تو اس ٹائم جڑے عرب دی دھرتی تے جڑے جوان سن کرائے کتنے حضرت عبداللہ بن عمر حضرت عبد الرحمن بن ابوبکر حضرت عبداللہ بن زبیر اور چوتھا حضرت امام حسین ابن علی اللہ اللہ امام الانبیاء نبی پاک علیہ الصلوۃ والسلام دی غلام ذرا غور کرے اجے
ایک دن تیرے تے میرے مٹھے آقا دا نواسہ رسول جگر گوشہ بطول امام حسین سلام اللہ علیہ رضی اللہ تعالیٰ عنہ مدینے دی گلیاں دے وجہ کھیڈ رہے نے حضرت عبداللہ بن عمر نال تو گزرے نے اپنے پاں پکڑ کے سیڑ تے کیتا اوے غلامہ پر ہٹ اوے غلامہ پیچھا ہو اوے غلامہ پیچھا ہو حضرت عبداللہ بن عمر نو ایک گوارا نہیں ہویا دوڑ تے امیر المومنین حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ وچ آیا عرض کی بابا جی میں حسین کی شکایت لے کے آیا میں پاک حسین کی شکایت لے کے آیا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جو عرب دا بادشاہ ہے اللہ دے پتر عرض کی شکایت لے کے آیا ہے اللہ سنیا مینوں نوکر آکھے کیا جملہ سنیا جی کیا مینوں اج پاک حسین نے نوکر آکھے حتم غلام دا پترا حتم نوکر دا پترا رب کعبہ دی قسم امیر المومنین عرب دا بادشاہ ہے جڑا او کی کیتا گھر کے دور دے اندر گھر وچ گیا کاغذ تے قلم لے آیا پترا مینوں تیری گل تے اعتبار نہیں جا حسین کو لکھوا کے اگر ذکر حسین سنا تو دل ٹھنڈا تو اچھی بولا نا سبحان اللہ منٹ 4 رہ گئے تے گل آخری ذرا نوٹ کرو امیر المومنین عرب دی دھرتی دا بادشاہ ہے 14 منٹ اے میں خیال کر بعد میں گالی نہ کٹ دے رہے بابا سب آڑی لوگ اچھا 13 منٹ ہے انہوں نے کمال مہربانی درود پاک اچھی آواز نہ امیر المومنین سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ کاغذ قلم لے آیا پترا مینوں تیری گل تے اعتبار نہیں جا حسین کو لکھوا کے آ باقی تینوں غلام آکھے جی بابا جی یہ کیڑی گل ہے میں ہن لکھوا کے ہونا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ کاغذ چاہ کے دوڑ کے اس مدینے دی گلی وچ پہنچے جتے امام حسین کھیڈ رہے سن عرض کیتی یا حسین اے میرا آقا حسین میں بابے نو گل کیتی تے بابا مننا نہیں مہربانی کرو بابے نے کاغذ تے قلم دیتا ہے اے ذرا مینوں لکھ کے نہیں دیندے اے مینوں تحریری لکھ کے دیو کہ اسی تہاڈے غلام ہاں تہاڈے نوکر ہاں تسی مینوں اے گل کیتی ہے وہ آکھے اے کیڑی گل اورا پھٹا کاغذ اورا دا قلم میرے پاک حسین نے کاغذ قلم لیا حضرت عبداللہ بن عمر کو اور وہ لکھیا اے عبداللہ تو بھی ساڑھے دردہ نوکر تیرا پیو بھی ساڑھے دردہ نوکر غلام ہے اور قیامت تک تھوڑی آمن والی ساری نسل حسین دردی غلام راسل قیامت تک آمن والی تھوڑی ساری نسل حسین ابن علی دردی غلام راسے رب کعبہ دی قسم ہے جب اے جملہ میرے پیر حسین نے مکمل کیتا حضرت عبداللہ بن عمر نے کاغذ قلم لیا دور سے بابا دے کول آئے کہ اگو امیر المومنین نے کی کیتا رکا لیا نا ایسے دیکھو کی کیتا چمیا اس کاغذ نو چمیا پھر پڑھیا اے عبداللہ تو بھی میرے دردہ غلام تیرا پیو بھی میرے دردہ غلام تو بھی میرے دردہ غلام تیرا پیو بھی میرے دردہ غلام اور قیامت تک آور والی تھوڑی ساری نسل حسین ابن علی کے دردی غلام راسے پتا چلیا اور حسین دا منن والا وہ صحابہ سن حسین دا ذکر قیامت تک دنیا تک پہنچاون والے بھی وہ صحابہ سن جنہاں دسیا بھی حسین دا اے شان ہے اے مقام ہے وہ چمر دے بعد کیا کیا عبداللہ تینوں مبارک ہوئے عبداللہ تینوں مبارک ہوئے بابا کیسے چیز دی میں شکایت کی تھی کسی کو لکھوا کے لے آؤ میں لکھوا کے لے آیا اور آگے کو اقتدام کرو ہو سکے حسین میں نے اے داسا اے عبداللہ کیا حسین تیرے ورگا نہیں بابا ہو سکے حسین دے بابے علی ورگا کوئی بابا کائنات وجہ ہے لب کے لے آؤ او دے نانے محمد رسول ورگا پوری کائنات کوئی نانا ہے لب کے لے آؤ او دی ماں سیدہ طیبہ ظاہرہ عاملہ کاملہ فاضلہ خاتون جنت سیدہ فاطمہ الزہرا ورگی کوئی ماں ہے تے لے آؤ پتر شرمشار ہویا عبداللہ بن عمر شرمشار ہویا نگاہ جھک گئی پتہ چل گیا میں ہو رہا حسین ہو رہا میں ہو رہا حسین ہو رہے امیر
المومنین کدا بادشاہ ہو کے وہ دسدا پیا ہے کہ حسین دا اے مقام ہے. اچھا عبداللہ ہوں انج کر تینوں سمجھ آ گئی نا حسین دا کی مقام ہے. انج کر میرے مرن تو بعد میرے کفن دفن دا جڑے تمام ہوئے جنازے تو بعد کی کرنا ہے میرے کفن دے وچ اے رکا حسین والا رکھ دے وی قبر دے اندر. اگر منکر نکیرہ نے سوال کیتا میرے کول ہور تے کوئی مان نہیں کلمہ حضور دا ضرور پڑھیا ہے غلام ضرور ہاں پر ہون میرے کول مہر لگ گئی ہے پاک حسین ابن علی دی کہ میں حضور دا درد غلام حضور دا درد غلام. اے صحابہ دی محبت حسین دا اچھی آواز درود پاک چکر 9 منٹ آخری واقعہ بڑا قیمتی واقعہ ہے. آج لوگ آنے جی نماز پڑھو روزہ رکھو حج کرو زکات دیو. اچھا میں نے دسو اللہ پاک اندر نماز پڑھو آپ پڑھ دے پاک ہے نا عبادت تو ہوں یار بولو تو صحیح ذرا کھڑا تو سی یار اسی پہاڑی لوگ سمجھ نہیں آتی مجمع بولے تو چستا آتی او مارکا سمجھ آنے پئیے. اگر آپ مالک آندہ نماز پڑھو دسو کہ آپ نماز پڑھ دیں تو نماز تو پاک ہے. سانو آندہ روزہ رکھو کہ آپ کدی روزہ رکھے روزہ رکھا تو پاک ہے. زکات دو حج کرو خیرات کرو صدقے کرو آپ ہر چیز تو پاک ہے پر ہپ کو کم کر دے. ایمان والا ذرا غور کر یہ کیڑا کام ہے محبوب دی ذات تے درود پڑھ دے نبی دی ذات تے نبی دی آل دے تے اللہم صلی علی محمد وعلی آل محمد. نبی تے بھی درود پڑھ دے نبی دی آل تے بھی درود پڑھ دے. نبی پاک نے کیوں فرمایا کل اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى. پتہ چلے نبی پاک جڑی شہادت دے کے گانے وہ دنیا والے اگر باقی قبولیت چاہتے ہو نجات چاہتے ہو سکون چاہتے ہو آؤ میرا احسان اے ہے تسی اہل بیت نال پیار کرو میری محبت دا ثبوت دیو. ایک دن تیرے تے میرے بٹھے آقا تاجدار مدینہ حضور علیہ السلام مسجد دے اندر نماز جماعت کرا رہے سن. پاک حسین ننے ننے قدمے دے نال کھیڑ دیاں نماز دی حالت دے اندر آخری واقعہ کہ ذرا غورن سن جملہ بڑا قیمتی ہے. نماز دی حالت دے اندر حضور دی کنڈ مبارک حضور دی پٹھ مبارک تے سوار ہو گئے. اور تیرے تے میرے مٹھیا کا کی پڑھتے پڑھتے سبحان رب یل اعلیٰ سارے پڑھ کی سبحان سبحان رب یل اعلیٰ سبحان رب یل اعلیٰ سبحان رب یل اعلیٰ 3 باری پڑھ سکتے ہو 5 باری پڑھ سکتے ہو 7 باری پڑھ سکتے ہو. جب تیرے تے میرے مٹھیا کا 3 تسبیح مکایا ارادہ کیتا حسین سوارے انہوں تھلے لاما پر اللہ نے فرمایا جبریل جی رب جلیل یا میرے محبوب نے سلام دے محبوبہ نماز بھی میری تے حسین بھی میرا. نہیں آواز نہیں آئی بابات بلند سبحان اللہ ماشاءاللہ. اللہ نے فرمایا جبریل جی رب جلیل جا میرے محبوب نو سلام دے محبوبہ نماز بھی میری حسین بھی میرا سجدہ سجدہ ودھائی چل. جدو تک حسین تھلے نہ آوے تصویر روکنی نہیں. سبحان ربی الاعلیٰ 5 7 10 مرتبہ 20 مرتبہ 30 مرتبہ 40 مرتبہ 50 مرتبہ 60 مرتبہ 70 72 تسبیح تیرے تے میرے محبوب مکیے حسین لانگ ولی. نماز مکمل فرمائیے نماز مکمل فرماوٹ تو بعد دعائے خیر تو بعد صحابہ کرام نے عرض کی تھی یا رسول اللہ فدا کو امی بابی سونے من مونیا سجدہ بڑا طویل ہو گئے. انہوں نے بھی پتہ سی. اچھا ایک بڑا قیمتی نکتہ آ گیا تھے میں گل یاد آ گئی. اس سجدے دی حالت اندر کئی صحابہ نے سر چکیا. بعض لکھ دن 9 صحابہ نے اور بعض لکھ دن 17 صحابہ نے بڑا جتنا بھی سن اس جماعت دے وچوں سر چکدے ہن ویکھدے ہن تے حضور اللہ نعوذ باللہ من ذالک کدے ٹوٹے نہیں گئے کدے وصال تے نہیں ہو گیا. لیکن جدوں ویکھدے ہن نا حضور دے پٹھ مبارک تے کج مبارک تے حسین سوارے کسی دی جرأت نہیں ہے کو ہٹا کے دیکھا.
نہیں بولیا انہوں نے پتہ ہے حسین جانے تے رب جانے حسین جانے تو حسین دا نانا جانے پتہ چلیا وہ صحابہ نہیں بولے دعا تو بعد فراغت تو بعد سوال کیتا کہ میرے آقا نے فرمایا غلامو میری پٹھ مبارک تے حسین سوار ہویا میں ارادہ کیتا ہے کہ حسین نو تھلے لاواں پر رب دا حکم ہویا رب دا سلام ہویا اے محبوبہ نماز بھی میری تے حسین بھی میرا نماز بھی میری حسین بھی میرا تو سجدہ طویل کر دے جدو تک حسین واپس نہ آوے تھلے نہ لاوے ادھر تک تسی سر سجدے چکنا نہیں اچھا کچھ لوگ آدھے نوز باللہ من ذالک حسین پاک دا میدان کربلا دے اندر اے ہن آخری منظر ذرا غور کرو کربلا دا تھوڑا جا منظر آدھے جی حسین گیا اقتدار دی خاطر حسین گیا شہیدی خاطر بادشاہی دی خاطر جیڑا اے سوچتا ہے وہ بکواس کرتا ہے وہ لانتی ہے منافق ہے رافضی ہے کیوں اگر حسین جنگ واسطے جان دیتے بچے نو نہ لے کے جان دیتے حسین جنگ واسطے جان دے تے اسرا کر کے جان دے پوری کائنات دے اندر یا مدینے دی دھرتی موجود ہے یا مکے دی دھرتی دے اگر مکے دے اندر رہ کے اعلان کرنا تو پورے غلام اکٹھے ہو ونجنا اگر مدینے دی دھرتی دے اعلان چا کرنا پورا مسلمان پوری کائنات دے اوتھے اکٹھے ہو ونجنا حسین دا ساتھ دینا پتہ چلیا حسین جنگ واسطے نہیں گیا دین واسطے امامت دی خاطر جنہاں کوفے نے ظالمے نے بلایا سی تا کر کے گیا توڑی جو امت وفا نے کیتا جملہ بڑا غور کر توڑی جو امت وفا نے کیتا حسین لباتوں قرآن جدا نہیں کیتا حسین ہاں یارو اینجھا نمازی جائے آخری وقت بھی سجدہ قضا نہیں توڑی جو امت وفا نے کیتا حسین لباتوں قرآن جدا نہیں کیتا حسین ہاں یارو اینجھا نمازی جائے آخری وقت بھی سجدہ قضا نہیں کیتا اچھا جڑے لوگ آتے ہیں اقتدار دی خاطر شہید دی خاطر اچھا آؤ ہاں میدان کربلا دے اندر ادھر بھی نماز ہو رہی ہے ادھر بھی نماز ہے ادھر بھی خیمے لگے ہوئے ادھر بھی خیمے لگے ہوئے ادھر بھی قرآن پاک دی تلاوت ہے ادھر بھی قرآن پاک دی تلاوت ہے ادھر بھی جماعت ہو رہی ہے ادھر بھی نماز ہو رہی ہے رات دیر دی وچ رہی ہے قرآن دعا پسند لگے اور تو آپ فیصلہ کر دیر دیر نال سوچ ایک جہنمی ہے ایک جنتی ہے جنتی حسین والا گروہ ہے جہنمی یزید پر دعا ہے اللہ رب العالمین دی بارگاہ ہاں جی پڑھنا ہے آگیا دعا ہے اللہ رب العالمین اپنے پیارے محبوب حضور علیہ السلام دی ازواج محترمات اہل بیت اطہار دے صدقے اللہ تعالیٰ سڑی بہن مرحومہ دے درجات بلند فرماوے اللہ رب العالمین انہوں جنت دے اندر اعلیٰ مقام عطا فرماوے خاتون جنت سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہ دی کچھری قیامت انہوں نصیب فرماوے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین